السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ صبح صبح the time جے، تے ٹائم جیہڑا 11:30 ہو گئے جے، تے کہ جیہڑے پہلاں ولاگ ویہندے نیں اوہناں نوں پتہ ہے کہ ساڈے بجلی کوئی نہیں، ایتھے خراب ہوئی اے، تے ٹرانسفارمر لاہ کے لے گئے نیں، تے کل تک صحیح ہو کے آ جانا۔ تے باقی پہلاں بجلی ہے سی گھٹ، تے موٹر چل جاندی سی تے پانی بھر لئی دا سی، پر اج جیہڑا نا ساڈی بجلی کوئی نہیں، تد واسطے جنریٹر لے آندا جے۔ تے ہن جیہڑا نا ایہدے نال چلانے آں جیکٹر تے پانی بھرنے آں۔ تے شہاب صاحب ہوری ٹر گئے جے پٹھیاں چ وڈھن، تے اساں ایہہ پٹھیاں کھڑنے ریڑھی، پٹھے لیاؤنے نیں، پانی ڈاہنا، پٹھے کترنے والے وی رہندے نیں۔ ہن پہلاں جیکٹر چلانے آں، ایہناں مجھاں نوں ساڈیاں نوں پانی ڈاہنے آں۔ چل گیا جی۔ اوہ سوچی پیا کرنا۔ لو ہاں بھئی، جیکٹر چل گیا جے تے پانی ڈاہنا شروع کر چھڑیا جے۔ تے ہن پہلاں ایہہ کٹیاں نوں ڈاہ لینے آں، فیر ایہہ ساڈیاں مجھاں نوں ڈاہنے آں، مجھاں نوں پانی شانی ڈاہ کے فیر چلنے آں پٹھیاں چ۔ تے پٹھیاں دا ریڑھا لے کے آؤنے آں۔ احمد صاحب ہوری ٹر گئے جے پٹھے وڈھن، فیر پٹھے لیا کے تے ہتھیں نال ہی پٹھے کترنے نیں تے اوہ فیر کترنے آ۔ لو ہاں بھئی، جیہڑا نا ایہہ چادراں اگے ہا جی ایہناں دے، تے ایہہ ایہناں نوں اندر ڈکیا سی۔ ہن چادراں شادراں چک کھڑیاں نیں، باہر آ گئیاں نیں، پانی دیاں پیندیاں نیں اوہدے چوں۔ تے باقی دھند پئی جے وی، اج بدل دا دسیا نیں تے بدل وسیا کوئی نہیں، انج بنے آ۔ تے باقی آہ متھا پانی پئے ڈاہی جاندے نیں۔ اسی ہن جیہڑا نا پانی ڈاہنے آں نال مجھاں نوں، فیر چلنے آں ریڑھی لے کے پٹھے وڈھن۔ لو بھئی، طیب ہوری پانی پئے ڈاہندے نیں تے اساں آکھیا چلو کٹا لے جانے آں، شہاب صاحب ہوراں وڈھ رہے ہونے نیں۔ چل چل، شابا شابا، ٹر پے۔ توں وی ٹھنڈ چ چس لینا ایں، چساں نہیں لین ہوندیاں۔ ہن ایہنوں لے کے چلنے آں پٹھیاں چ تے پٹھے لیاؤنے آں فٹافٹ۔ بجلی والیاں بڑیاں رپھڑ پایا کی۔ بھئی، اسی تے کٹا لے کے ٹر پئے آں تے چیک کرو ایدھر اپنی کنک، ایہنوں وی پانی لانا سی۔ بڑا جیہڑا نا بجلی ٹرانسفارمر دا مسئلہ بنیا۔ تہانوں جنج کہ پتہ، جنج جیکٹر وی چلایا ایس دے نال، کہ جنریٹر نال۔ تے باقی ہن ٹرانسفارمر کل تک لگ جاندا، فیر کنک نوں پانی لا کھڑاں گے جے بدل نہ وسیا۔ بدل دا وی موڈ اج کل بنیا تے جے بدل آ گیا تے فیر اونج ہی کم سیٹ ہو جاندا۔ تے باقی جنج کہ تہانوں پتہ ہے، اوتھے اساں، میں تہانوں پچھلے ولاگ چ دسیا سی کہ حویلی بنانی ہے، تہانوں جگہ وکھائی سی اوہ والی، تے اوتھے کم شروع کر چھڑیا ہے، اوتھے مستری لگے نیں، تے جے ٹائم لبھا ڈیرے توں علاوہ تے تہانوں چل کے وی وکھانے آں۔ تے باقی ہن چلنے آں پہلاں پٹھیاں چ، پولے پولے ہی ایہنے جانا ہے، تے جاندیاں نوں احمد ہوراں وڈھ چھڑنے نیں۔ دو دناں دے پٹھے لیاؤنے نیں، کل واسطے وی تے اج واسطے وی، تے لیا کے فیر ہتھیں نال کترنے وی نیں۔ باقی ہن چھیتی چھیتی چلنے آں تے پٹھے لیاؤنے آں۔ بھئی پٹھیاں چ اپڑ آئے جے تے کٹے نوں ایتھے بنھ چھڈیا لیا کے، کیونکہ ایہنوں جے کھلا چھڈو تے نس جاندا ہے تے پٹھے کھلو کے نہیں لداندا۔ تے ایہنوں ریڑھی چوں کڈھ کے تے اوتھے تار بنھ چھڈیا جی۔ تے ہن احمد صاحب ہوری ویکھو کنے پٹھے وڈھے نیں نائیے۔ احمد، دو دناں دے ہو گئے ہون دے کہ نہیں؟ ایہہ اک دن دے نیں۔ تاں بھئی دو دناں دے پٹھے کھڑنے جے تے چیک کردے آں کنے کو ہوندے نیں۔ تے اوہ پئے آہندے ہن بھاویں اک دو ڈھیری گھٹ ہی آ، اج چوکھے نہ لیاویو۔ چوکھے نہ لیاویو؟ جی ہاں۔ اونجے ہی۔ تاں بھئی ہن پٹھے دھرنے آں اتے فٹافٹ تے کم کرنے آں۔ اچرن طیب ہوری جاندے نیں پانی وی ڈاہ کھڑنے۔ ہاں بھئی، ریڑھا لڈ لیا جے تے جیہڑا نا 12:15 ٹائم ہو گیا تے باقی ہن لیاؤنے آں کٹا کھول کے تے لیا کے تے جوڑنے آں کٹا۔ اینا اچرن میرے کٹا لیاؤندے نوں پٹھے لد چھڈنے نیں احمد ہوراں۔ فیر اسی چلاں گے سکوٹر تے، ایہہ ہولی ہولی کٹا لے آون گے۔ تے جاندے ہن طیب ہوری پٹھے کتر کھڑن دے، اوہ مطلب کہ پانی ڈاہ کھڑن دے، پٹھے کھڑنے تے کتری جانے نیں۔ تے فیر جیہڑا نا فیر چل کے پٹھے کتراندے۔ تے باقی ہن کھڑنے آں کٹا تے جلنے آں تے چلنے آں۔ لد گھتا ریڑھا تے کٹا وی لے آندا، چیک کرو اتے بیگ لیاندا اے۔ کیسا کٹا اے، جھوٹے لو اتے بیگ پاویں۔ ہن جلنے آں ایہنوں وچ ریڑھی دے تے فیر کھڑنے آں ریڑھی۔ بنھ کھڑ رسا۔ چن لینے کہ ویکھو، جھوٹے دیندا۔ کھلو جا۔ لو ہاں بئی، ریڑھی تے پٹھے وی لد لئے جے تے ٹائم 12:30 ہو گئے جے تے ریڑھی شیڑھی جول لئی اے تے ہن جیہڑا نا ایتھے ماڑا جیہا دھکا لانا پینا۔ تے ہن چلنے آں ڈیرے ول۔ طیب ہوراں جاندے نوں پانی ڈاہ کھڑیا ہونا تے اسیں چل کے پٹھا شٹھا لیاؤنے آں تے پٹھے کترنے آں۔ پتہ نہیں ہن، پتہ بھاویں جاندیاں نوں پٹھا شٹھا لین دیا ہووے نیں۔ لو ہاں بئی، اساں تے پانی شانی بھر لیا ہا جی، پٹھیاں والا ریڑھا وی آ گیا تے ہن ایہہ جنریٹر اے اوہ ڈیرے والیاں دا۔ تے اساں لیاندا سی، پانی شانی بھر لیا شاماں جمع وی، تے ہن اوہناں نے پانی بھرنا سی تے اوہناں نوں دینے آں جنریٹر۔ تے فیر ایہناں نوں میں اوتھوں ذرا چک کے کھڑنا پینا اے۔ ایتھوں تے ریڑھ کے لے چلے آں تے اوہ جتھوں چکنا اے اوتھے میں نال لگنا اے۔ ایتھوں احمد کلے ہی لے جانا۔ لو ہاں بئی، جنریٹر دے رہیا جی اوہناں نوں تے پٹھیاں دا ریڑھا وی آ گیا، پانی شانی ڈیہہ گیا، اوہدیاں وی بھر گئیاں نیں۔ کم رہ گیا بس جیہڑا نا پٹھے کترنا۔ تے ہن جیہڑا ٹائم 1:30 ہو چلا جے، 1 وج کے 5 منٹ ہو گئے نیں تے 2 وجے نوں بس اسیں پٹھے کتر کے، دو واریاں یا 2:30 وجے نوں، فیر ادھا کو گھنٹہ بہواں دے تے فیر جیہڑا نا پٹھے پا کھڑاں دے، فیر اک واری شامیں کتراں دے۔ بئی طیب ہوری واہی پئے ماردے جے تے اسیں جیہڑا پٹھا لین آئے جے، شہاب صاحب پٹھا چادراں تے پئے دھردے نیں تے میں چک کے کھڑنا اے۔ طیب ہوراں دے واہی ماردیاں نوں اسیں اک اک پھیرا کھڑنے آں تے فیر جیہڑا نا پٹھے کترنے آں۔ لو ہاں بئی، جیہڑا نا اک پھیرا لیندا اے، اِچڑاں نوں کترن لگ گئے جے۔ ایہہ تیجا دینے آں اسیں۔ ایہہ نہیں کترنے ابے۔ نہ کترنے۔ بس۔ بس۔ میں کلا اگے کتر کھڑدا ہوندا ہاں۔ جا، جا۔ ہاں بئی، پٹھے اک واری کتر لئے جے، دو کترنیاں ہن۔ تے باقی ہن اک واری پانی the time ہو گیا ہا جی پٹھیاں دی۔ تے ہن جیہڑا نا باقی احمد صاحب نہیں ہن پان لگے، کیونکہ اسیں پٹھے کتردے رہے آں تے شہاب صاحب ویہلے بیٹھے رہے نیں، مطلب کہ پٹھا لیاؤندے رہے نیں۔ بئی پٹھے کترن نالوں پٹھا لیاؤنا سوکھا ہوندا اے۔ اوہ پٹھا لیاؤندے رہے نیں، ہن پٹھے اوہ مجھاں نوں پان دے۔ چیک کرو، ایہہ مجھاں نوں پٹھے پانے نیں تے ہن پٹھے مجھاں نوں اوہ پان دے تے کل تک اونج وی ٹرانسفارمر لگ جائے گا تے کم چلان دے۔ تے ایس ٹائم تقریباً رپھڑ ہی پئے آ تے باقی ہن پٹھے شٹھے نال پانے آں تے کم کرنے آں، فیر دوجی واری کتراں گے۔ بئی اسیں چلنے آں پنڈ۔ پنڈ چل کے جنہاں پہلاں ولاگ ویکھیا اوہناں نوں میں دسیا سی جیہڑا پچھلے ولاگ چ کہ مستری لانے نیں، حویلی بنانی اے تے بھرتی پانی اے اوس جگہ تے، تے اوہ وی ہن چلنے آں، چل کے تہانوں وکھانے آں۔ مستری لگے نیں تے نیاں شیاں پئے بناندے نیں تے ہن چلنے آں پنڈ ول، تہانوں اوہ جگہ وکھانے آں۔ اِچڑاں نوں ساڈے آؤندیاں نوں جیہڑا نا شہاب صاحب پٹھے پا دیندے۔ آہو، کھلو جا بھا، میں ویڈیو بنانی آ، بنا لے بھا جی۔ بل سدھا کر لے، کتے پیر دبائی دئی۔ ہاں بھائی، چیک کرو ادھر، نی نکل آئی جے، صاف ستھری ہو گیا۔ ہن تھلے وٹے سٹن لگے نیں تاکہ مضبوطی ٹھیک ہو جے۔ تے باقی ہن اوہ ویکھو وٹے پئے سٹدے نیں۔ کیہڑا بھائی نزاکت اے، کیہڑا اے؟ کیہڑا بھائی جان نوں کال کیتی آ؟ کسے نوں وی نہیں کیتی ایس ٹائم جی۔ اچھا، آپ ہی بنان لگے میری؟ جی ہاں۔ فون تے سمجھان لگے آ؟ فون تے ہی سمجھان لگے آں۔ بڑی گل اے بھائی۔ میں تے پچھلی فوٹو ٹور ہاں ساڈی۔ نہیں، نہیں۔ آہ ساری تھلے سٹنے جے؟ آہو، تھوڑے تھوڑے سٹنے نیں یارا۔ سٹ کے کٹن دے نا۔ ٹھیک ہو۔ تاں ہی مضبوط ہووے نا۔ اوکے۔ کل نوں بارشاں ہون دوویں دن۔ او ٹھیک ہو گیا۔ ایہہ جنے کٹا لینی جے نا، جی۔ اوہناں تہاڈا فائدہ۔ اوہ تھرماس ویہلے نیں، لے جائیے؟ ایہہ اوہناں نوں پچھو تے مینوں کی پتا۔ میں تاں اونج لنگھدا بہہ گیا اوہناں کول۔ نہیں، کردے نیں پئے۔ تھرماس لے جائیے کہ؟ جی۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے۔ ساڈا ہی اے۔ نہیں، کسے دا کیوں کھڑنا اے؟ کسے دا کیوں کھڑنا اے؟ میں وی گیا ہاں، میں فیر رکھ پیا، ہن پتہ نہیں دینا کیہڑے گھر، نہیں تے میں آپ ہی دے آؤنا سی پچھلے ٹائم، روٹی ٹائم ہی۔ آؤندی واری آنا سی، چاہ بنا کے رکھو، میں لے جانا۔ ہاں۔ لے آ۔ ٹھیک ہو۔ ہاں بھائی، اگے تہانوں وکھایا اوتھے جگہ اپنی تے مستری لگے نیں، وچ وٹے شٹے سٹ رہے نیں، مضبوطی اچھی طرح ہو جے، چنگی طرح ہو جے۔ تے باقی جیہڑا نا کل تک کم پورا ٹر پوے دا۔ ایہہ تے نیں سی پوری صاف ستھری کیتی نیں، کیونکہ پہلاں کرین نال کڈھی گئی سی تے ہن پوری صاف کیتی نیں۔ تے ہن چلنے آں ڈیرے ول، روٹیاں شوٹیاں وی لیاندیاں نیں۔ تے اوہ متھا بوڑی میرے توں پہلاں اگے لنگھ گئے نیں۔ اوہ جیہڑا نا اوہناں کول روٹیاں لیاندی اپنے واسطے کھانے واسطے۔ تے ٹائم 2:30 ہو گئے جے، تے چل کے روٹی وی کھانے آں۔ فیر جیہڑا نا، فیر جیہڑے پٹھے رہندے نیں کترنے والے، اوہ کترنے آں۔ لو بھائی، آ کے تے روٹی شوٹی کھا لئی جے، فل رج گئے جے۔ تے ہن جیہڑا نا اک واری پہلاں کتری سی، دوجی کترن لگ گئے آں۔ تے پٹھے چیک کرو، مجھاں نوں پے گئے جے ساریاں نوں، حویلی والیاں نوں، گھوڑی نوں، ایہہ مساں پان ٹر گئے نیں۔ تے باقی ہن جیہڑا پٹھے کترنے نیں تے مستری وی لگے نیں، تہاڈے سامنے لگے ہن کم کرن۔ تے باقی ہن جیہڑا نا فٹافٹ کم کرنے آں والا۔ چل آ جا۔ آ جا۔ جتھا لگدا پیا کہ نہیں؟ چلو ہیڈ لائی رکھو۔ انجے ہی گل۔ ہائے ہائے، تھک گیا منڈا۔ تھوڑا دودھی نوں پچھو کتھے۔ ہاں بھائی، شاہ بوڑی پٹھے کتری ہوندے جے پئے۔ تے دودھی صاحب آ گئے نیں تے اساں ہن دھاراں پئے کڈھنے آں نال نال۔ چیک کرو، کٹی چھڈ لئی جے تے ہن فٹافٹ چونے آں مجھاں تے دودھی صاحب نوں دودھ دینے آں۔ دودھی صاحب نوں دودھ شودھ دے کھڑیا جے تے احمد ہوراں جیہڑا نا دوجی واری وی کتر کھڑی جے۔ ہن اوہدے پٹھے پانے آں نالو نال، نالو نال پانی ڈاہنے آں تے فیر تیجی واری کترنے آں۔ تے باقی چیک کرو، دھند وی جے تے بدل دا وی موڈ لگ رہیا اج جیہڑا نا، اج پتہ لگ رہیا ٹھنڈی ٹھنڈی ہوا جی، بڑی ٹھنڈی ہوا جی۔ تے باقی اج ٹھنڈ وی ہو گئی اے۔ تے باقی چلنے آں تے چل کے بھانڈے شانڈے دھونے آں تے مجھاں نوں پانی شانی ڈالنے آں۔ لو ہاں بھائی، جیہڑا نا دودھی صاحب نوں دودھ دے آئے جے تے باقی پٹھے چیک کرو، دوجی واری وی ہو گئی جے تے ہن تیجی واری کترنی آ، اوہ وی کترنے آں تے نالو نال جیہڑا نا مجھاں نوں پانی وی ڈالنے آں۔ پان لگے او؟ بدل آ جانا جے، چھیتی چھیتی پا لو۔ حویلی والیاں نوں ایہہ کوئی نہیں جے پائے۔ ایہہ فیر دو واریاں مشکل ہی اے بنن۔ چلو، آ جا، اوہنوں پا لین دے کجھ۔ ہاں۔ جی پاؤ، پاؤ، پاؤ پٹھے۔ اوتھے چیک کرو، شہاب صاحب پٹھا پئے لیاؤندے جے، احمد صاحب پٹھے پائی آؤن لگے نیں۔ تے باقی بدل شدل the mood ہے ماڑ چنگ۔ تے ہن ویکھو پٹھا وی آ گیا۔ اک واری کترنے والی رہ گئی اے، دو کتر کھڑیاں نیں۔ اج تے دیہاڑا ٹکانا اے۔ تے باقی کل آ جائے دا ٹرانسفارمر تے بجلی آ جائے تے کم سوکھا ہو جائے گا۔ تے باقی پٹھے شٹھے وی پے چلے نیں، پانی ایہہ ڈاہنا مجھاں نوں، اوہ وی ڈاہنے آں، نالو نال پٹھے وی کتری ہونے آں۔ دو بندے پانی ڈائی آؤندے نیں مجھاں نوں تے اوہ کٹیاں شٹیاں نوں۔ تے باقی جیہڑے پٹھے کترانے آں نال۔ تے ابو واہی پئے ماردے جے، تے ہن واہی وج جاندی اے تے پٹھے کترنے۔ ہاں بھائی، اسیں پٹھے پئے کتردے ہاں جے، تے احمد صاحب پانی ڈاہن لگ گئے ہاں جے۔ تے جیہڑا نا ادھی کو واری کتر کھڑی جے، تے ایہہ جیہڑا نا ادھی کو کترنی اے تے شام پے چلی جے۔ چیک کرو ہاں، بدل ایہہ وی بنیا جے، دھند دھند وی ہے وے۔ تے باقی کٹیاں شٹیاں نوں وی پانی ڈاہ رہیا، مجھاں نوں وی ڈاہ رہیا جے۔ تے پٹھے پئے کترنے آں، ایہہ فٹافٹ کترنے آں، فیر چلنے آں پنڈ۔ پنڈ چل کے ویہنے آں کنا کو کوئی اوہناں مستریاں جیہڑے لگے ہن، کم مکایا نیں، نیاں چ روڑے شوڑے سٹ چھڈے نیں کہ نہیں۔ ہاں بئی، پٹھے تے کتر لئے جے، پر ہنیرا وی چیک کرو پے گیا جے۔ مجھاں شجھاں ساریاں اندر بنھ چھڑیاں جے، چھار شار اگے سٹ چھڑے نیں، پٹھے وی کتر گھتے نیں۔ تے اج دا ہی وقت سی، کل آ جاندا نا ٹرانسفارمر۔ آ جاندا کل۔ اوہ انج کرنا۔ ہاں۔ پانی والا دابڑا لیا، گھوڑی نوں پانی۔ گھوڑی نوں پانی بہانے والا ای اے۔ ایتھے کوئی نہیں۔ اوہ دابڑا کتھے جے؟ ہاں بئی، ڈیری کم شم مکا آئے جے تے اساں آکھیا چلو پنڈ چل کے دھیان ماریے، کنا کوئی کم کر کے گئے جے۔ چیک کرو، اوس ٹائم تہانوں وکھایا سی کنا کو کیتا ہاں نیں، بس نینہہ تہانوں پتہ پہلے نکلی سی تے تھوڑی جیہی صاف کر کے نا تے ایہہ کیتا نیں بس۔ انج اج کیتا تے انج ککھ وی نہیں نیں، کوئی حال نہیں۔ ایہہ بس ایتھوں وٹے چک کے سٹدے رہے نالوں۔ چلو کوئی نہیں گل، ایہہ کیتا نیں انج۔ لاون دے تے پچھ لاندے نیں، اج کم تسی صحیح نہیں پئے کردے، اوہناں نوں آکھاں دے۔ تے باقی کم شم مک گیا ڈیریوں وی۔ تے ایس ولاگ دا ایتھے کرنے آں اینڈ، تے تہانوں ملاں دے اگلے ولاگ چ۔ جے تہانوں ایہہ والا میرا ولاگ چنگا لگا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ نہ پسند آیا تاں تہاڈی مہربانی کر چھڑیو، جے کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ، چلیے۔ کیتا تے ککھ وی نہیں نیں، چلو چلیے۔